جدوں دن حشر دے سوال ہون گے جدوں دن او قیامت دا منظر اوکھا جہا منظر تصور دے اندر لے آؤ کہ جدوں دن حشر دے سوال ہون گے ادو حامی ساڈے آمینہ دے لال ہون گے حامی ساڈے تو کہہ سکتا ہے وہ کہے حامی ساڈے آمینہ دے لال ہون گے حامی ساڈے آمینہ دے سارے آنو اپنی پئی ہوئے گی اپنی پئی ہوئے گی کوئی کسی دا نہیں ماں باپ اولاد دے نہیں یار یار دا نہیں رشتہ دار دا نہیں جدو سارے آنو اپنی پئی ہوئے گی اپنی پئی ہوئے گی کوئی توجہ نال کہ جدو سارے آنو اپنی پئی ہوئے گی ادو مصطفیٰ نو ساڈے خیال ہون گے ادو مصطفیٰ نو ساڈے خیال ہون گے حامی ساڈے آمینہ دے لکھا شمس چڑھن بھاویں آقا دے رخسار دے بانے کچھ نہیں دل مول بنا دل لٹ لونا دلدار دے بانے کچھ نہیں لکھاں غم ہو بن پر اے حاکم لکھاں غم ہو بن پر اے یارو لکھاں غم ہو بن پر اے یارو غم خار دے بانے کچھ نہیں تے گناہگار چھڑاون رب کولوں سرکار دے بانے کچھ نہیں سرکار دے بانے کچھ نہیں ماں محبوب تے ہویا رب کولوں توجہ فرمائیے اور کہیے سبحان اللہ ایک باری پھر کہو سبحان اللہ تہاڈی توجہ ہو جائے ماشاءاللہ مہمان تشریف لے آئے نے مالک کریم انہاں نوں سلامت رکھے اللہ تانوں بھی سلامت رکھے تے کام میں بھی چنگا پیا کرنا میں سرکار دی تعریف پیا کرنا ہیں جی